نقطے تکلیف اج میرے اتے کل تواڈے اتے اج دمان والے تے راجپور والے تے حالات ہیں کل میرے تواڈے تے بھی آ سکدے اللہ پاک نے فرمائے ظہر الفساد فی البر والبحر بما کسبت ایدی الناس لیذیقہم بعض الذی عملوا لعلہم یرجعون. اے زمین تے فساد، اے زمین تے ظاہری پریشان آوڑا، اے بارش بے موسمیاں بارشاں دا آوڑا، اے سیلاب تے آندیاں دا آوڑا، اے سارا دا سارا انسان دا اپنا کیا کرتا ہے، انسان دے اپنے گناہاں دی شامت ہے. اللہ سے نے فرمائے میں نے حالات اس واسطے بھیجے دا، میں مصیبتاں اس واسطے بھیجے دا، میں تکلیفاں اس واسطے بھیجے دا لیذیقہم بعض الذی عملوا لعلہم یرجعون، تاکہ میرے بندے میں اللہ کو ڈر کے رب دے در تے جھک کے اپنے گناہوں دی توبہ کر کے میں اللہ دے نال تعلق بڑھا دینا. میں رب دے در تے اللہ میں واجب الاحترام دوستو اج تمام دے علاقے دے لوگ گھر تو بے گھر ہو گئے، اج چھوٹے چھوٹے بچے تے چھتا ہے تے رات کو سوتے تے سویرے آئے نہیں کوئی نہ، اے بستیاں دے بستیاں لڑ گئے، اے گھر دے گھر برباد ہو گئے. اج نوجوان ہٹے گٹے صحت مند رات کو جو سوتے سویرے کئی میل دور تو لاشاں ودیاں ملدیاں ہیں. اے اللہ دی طرفوں سارے گناہاں دی شامت تے اعمال دا اے سارے اعمال دا نتیجہ ہے. کوئی اے نہ کہ انہاں لوگاں دے گناہاں دی وجہ کول اللہ دی طرفوں آفت تے مصیبت آئی ہے، بلکہ ہر مومن مسلمان سوچے میں اللہ کا نافرمانا، میں نماز نہیں پڑھی، میں روزے نہیں رکھے، میں دین دا حق کھا دے، میں مسلمان دے نال ظلم تے زیادتی کیتی ہے. ممکن ہے میں ایک بندے دے گناہاں دی وجہ کول سونے نبی دی امت دی امتحان جو پہ گزرتی ہوئے. اس واسطے واجب الاحترام دوستو اسا سارے مسلمانوں کو سچے دل دے نال اللہ دے سامنے رو کے گر گرا کے اللہ کے سامنے توبہ کر کے اپنے گناہوں کی معافی مانگنی چاہیے. ساری امت واسطے توبہ استغفار کرنا چاہیے. اللہ بے موسم بادشاہ کو روک دے وے. اللہ اے سلامتگار مسلمانوں کو ان آفات و بلیات کو محفوظ فرما دے وے. اگر اجتماعی طور پر مسلمانوں نے توبہ کا اہتمام کیتا، اجتماعی طور پر مسلمانوں نے گناہوں کی معافی مانگنے کا اہتمام کیتا، اجتماعی طور پر مسلمانوں نے پانچ وقت نماز